نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولیاء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن اور سچیاں دے نال رہن دی توفیق عطا فرمائے۔ پیغام قرآن و سنت فقہ تصوف دنیا دے ہر انسان تک پہنچاؤن اور انہیں دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنائے۔ قرآن سے سلام و غرب عطا فرمائے، کافران منافقان دجالیاں افلاطونی اور اسلام دشمن قوتان دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ مرد دم کلمہ طیب نصیب فرمائے، قبر و حشر دی ذلت و رسوائی تو بجائیں دوام قلب ذکر و حضرتہ کمال عطا فرمائے۔ سچا حسینی بن کے ہر لمحہ اپنی صحبت رہن والا اور اپنے عشق نہ سرشار ہو کے قلباً تابد اپنی سونی پاک ذات ڈوبا رہن والا بندہ بنائے۔ غزوہ ہند سے سب کچھ قربان کرن اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بے غرض پلا کرنے والے نے واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ سڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائے، توبہ تن نصوح توفیق عطا فرمائے، اپنی دائمی تجلی حضوری عطا فرمائے، ساڑے دلان دیا نیک جائز شری مراداں پوریاں فرمائے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ قابل سادہ احترام موضوع سامعین، آج درس صفحہ دا موضوع علی اللہ اور آج انہاں اللہ والے وچ ایک بڑے اللہ والے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ علیہ دی تعلیمات دے بارے کچھ ذکر کریں گے۔ قرآن حکیم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، اندی رب سونے فرمایا کہ یاد رکھو کوئی شک نہیں میرے دوست، نہ کوئی خوف ہوئے گا نہ غمگین ہون گے۔ اس آیت کریمہ کے اندر اللہ سونے اپنے دوستاں دی اولیاء اللہ دی شان بیان کیتی ہے، میرے دوست میں انہاں دا دوست ہاں اور انہاں میرے دوستاں نے میرے نال دلوں دوستی لائی، پھر میرے نال یاری لاؤن دا حق ادا کیتا، یعنی تمام نفسانی شیطانی پروگراماں چوں نکل کے سچی توبہ کیتی، قرآن و سنت تے وہ دی روح دے مطابق عمل کیتا، اجماع اہل سنت و جماعت دے نال ہو رہے اور کشتیاں پھونک کے ناقابل واپسی ارادے نہ میری طرف آئے، اور پھر میرے سچے دوست سچے علماء و مشائخ زندہ دل مردہ نفس متقی سرفروش بت شکن بدتاں رخصتاں تعویلاں شیطانی رسم و رواجاں دشمن علماء و مشائخ دے خدمت حاضر ہو گئے، انہوں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کیتا، پھر انہاں دی روح دے مطابق کیتے عمل کیتا، انہوں کو نورانی توجہات لے کے اپنے اندر نورانی کیتا، پھر انہاں دی روح نے انہاں جسم جو نکل کے باطن سیر و پرواز کردے ہویا انہیں میری بارگاہ تک رسائی حاصل کیتی۔ تو جدوں میں انہاں دی صدق سچائی دیکھی تو پھر میں انہاں نوں اپنے دیدار دی نعمت عظمہ دولت کبریٰ عطا فرمائی۔ یہ میرے سچے دوست ہے جنہاں دنیا کو خوف ہے نہ آخرت کوئی انہاں غم ہوئے گا۔ حضرت خواجہ امیر خسرو رحمۃ اللہ علیہ افضل الفوائد دے اندر لکھ دینے کہ میں اپنی پیر مرشد حضرت خواجہ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ دی خدمت تک حاضر ہویا، مینوں آپ دے قدم بوسی دی دولت نعمت سعادت اور شرف نصیب ہویا۔ دیگر علماء و مشائخ اور درویش آپ دی خدمت تک حاضر سی، آپ نے اپنی زبان مارش فرمایا کہ جوامع الحکایات دے اندر ایک آیت لکھی دیکھی میں کہ ایک دن حبیب خدا صلی اللہ علیہ وسلم تشریف فرما سے گئے، صحابہ کرام آپ دے ارد گرد بیٹھے سی، اینے جے ایک بدو دوڑدا ہویا آیا اور عرض کیتے
کہ محمد صلی اللہ علیہ وسلم مینوں لات عزا دی قسم آسمان زمین دے وچ تواڈے تو زیادہ میرا کوئی دشمن نہیں. تے لیکن میں تواڈے تو اس وقت تک ایمان نہیں لیاواں گا جب تک یہ سوسمار جڑا ہے یعنی گو میرے کول ہے یہ گواہی نہ دے. پھر انہیں اپنی آستین دے وچوں گو کڈی جڑی وہ کول سی. پھر آپ صلی اللہ علیہ وسلم نے گو نو مخاطب کر کے آخیا کہ اے گو. انہیں اگے جواب جا کے لبیک یا آرائش قیامت و شرف قیامت. فرمایا تو کیدی پرستش کرنی ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اس معبود دی پرستش کرنی ہے جہدے سوا زمین اور آسمانہ کوئی معبود نہیں. تو پھر آپ نے گو نو آخیا کہ میں کون ہاں؟ اس گو نے وہ بولی انہیں آخیا کہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے جڑا آپ تے ایمان لے آئے گا وہ سچا ہے اور دیندار ہے کہ جڑا تو جھوٹا خیال کرے گا اور ناکارہ آیا اور وہ ہلاک ہو جائے گا مردود ہے. وہ بدو نے جدو یہ گل سنی تے منہ پھیر لیا اور ہنس کے کہنے لگا کہ مینوں آسمان اور زمین دے خدا دی قسم کہ جدو میں پہلے جناب دی خدمت حاضر ہوا اس دے جناب تو ود کے روئے زمین تے میرا کوئی دشمن نہیں سی، لیکن ہون روئے زمین تے تواڈے تو ود کے میرا کوئی دوست نہیں. اور میں گواہی دینا ہے کہ اللہ ایک ہے، تسی اللہ دے رسول ہو. انہیں کلمہ پڑھے اور مسلمان ہو گئے. پھر خواجہ صاحب نے اپنی زبان بارچی اور ارشاد فرمایا کہ ایک دن حبیب خدا صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے سی تے اور جناب دی پشت مبارک طرف کھجور دا سکیا درخت سے گا. آپ نے ادھر تکیہ لا کے بہ گئے اور لوگوں نو دین دیاں گلاں سکھاؤن لگ پے. تے آپ صحابہ کرام طرف مخاطب ہو کے کہنے لگے کہ اے میرے صحابہ ہن میں بڑھا ہو گیا تو کمزور ہو گیا تے کھڑا ہونا زیادہ دیر میرے واسطے تھوڑی مشکل ہے. تے میرے واسطے کوئی جگہ بناؤ تاکہ میں تانوں بیٹھ کے دیکھ سکاں اور تانوں دین دی تعلیم دے سکاں. صحابہ کرام نے آپ واسطے ایک ممبر تیار کیتا اور ممبر تیار کر کے مسجد رکھتا. آپ ممبر تے چڑھ کے آپ نے خطبہ پڑھیا اور رو پے اور اسی ویلے وہ کھجور دا تڑا بھی رون لگ گیا اور ایویں جویں اونٹ دا بچہ روندا ہے. جدو صحابہ کرام نے یہ آواز سنی انہوں دا دل بھی کباب ہویا اور اسی طرح رویا. تے جدوں آپ صلی اللہ علیہ وسلم ممبر تو اترے تے اس کھجور دے تنے نو کچھ لے لیا تو انہوں پیار کیتا. پھر وہ کھجور دا تنا رون تو بند ہویا. اس لیے کھجور دا تنا رویا سی کہ حضور پہلا تسی میرے نال ٹول آ کے دین دی تعلیم دندے ہوندے سی، ہن تسی ممبر بنا لیا تے مینوں چھڑتا. اس وجہ نہ او تنا رویا سی. آپ نے فرمایا اے تنیا کہ میں ہن تھوڑا بڑھا اور کمزور ہو گیا، زیادہ کھڑا نہیں ہو سکتا تے صحابہ کرام میں نظر نہیں آندے تے تاں کر کے ممبر بنوایا. تیرے آپ نے تڑن نہیں آکھیا تو اپنی کوئی عرض اظہار کر تاکہ میں تیرے حق دعا کراں اور قیامت تک تو ہری پری رہے اور لوگ تیرا میوہ کھان. اگر تو چاہیں کہ اللہ سونا بہشت وچ تینوں درخت بنا دینے تو بھی آرزو دس. تو کھجور دے تنے عرض کیتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ਦੁਨੀਆ ਤਾਂ ਫਾਨੀ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਬਹਿਸ਼ਤ ਵਿੱਚ ਹੀ ਦੁਆ ਫਰਮਾਓ ਕਿ ਮੈਂ ਬਹਿਸ਼ਤ ਵਿੱਚ ਖਜੂਰਾਂ ਦਰਖਤ ਲੱਗਾ ਤਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੋਸਤ ਮੇਰਾ ਫਲ ਖਾਣ। ਫਿਰ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने मिंबर ते खड़े हो के उस खजूर के तने वास्ते दुआ की और फरमाया कि सहाबा कराम देखो, इस दरख्त नूं ना अजाब है ना सवाब, फिर भी दुनिया तो भजदा है। इसलिए तुहानूं बदरजा औला इस दुनिया तो भजना चाहिए। ये दुनिया फानी है, चंद दिन दा मेल है। बाज खासा फरमाया कि अगर हबीब खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मोह से लिखण लगिए तो 120 साल तक भी एक सिफत भी नहीं लिखी जा सकती। इसलिए इन्हें तो इक्तफा करने हैं। फिर आपने अपनी ज़बान मुबारक में फरमाया कि नेकी और बदी दोनों अल्लाह सोने तरफों किस्मों च लिखियां हुई हैं, लेकिन नेकी नूं अल्लाह सोने अपनी तरफ लाया और बदी विच अल्लाह सोने की रजा नहीं है। इंसान नूं चाहिए कि जदों उसको बदी होवे तो उन्होंने अपना फेल समझे, क्योंकि ये अल्लाह सोने की रजा नहीं, लेकिन किस्मत च इदा ही लिखा है। फिर इस मौका के मुनासिब फरमाया कि तोहफातुल अखबार के अंदर आया कि हज़रत अजीज़ अलैहिस्सलाम ने अल्लाह सोने को पूछा कि अल्लाह सोने जो तू बंदियां दी किस्मत दे विच नेकी बदी लिखती है तो बंदे किस तरह तकदीर तो फिर सकते हैं? जो गुनाह करते हैं तो फिर तू उन्होंने अजाब क्यों देना? ये की हिकमत है? फौरन अल्लाह सोने वही नाज़िल फरमाई कि अजीज़ अगर फिर तू मेरे को ये गुफ्तगू की, मैं तेरा नाम पैगंबरां ते नबियां तेरा ना नबियां दफ्तर जो तेरा ना कढ़ देंगा, क्योंकि मैं बादशाह अपनी सल्तनत में जिवें चाहां चलावां, किसी को हक हासिल नहीं मैंने पूछे और ना मेरी सल्तनत निर्चू चरा करे। फिर आपने फरमाया कि एक बार किसी कमीने शख्स ने हज़रत अबू सईद अबुल खैर रहमतुल्लाह अलैह दे पिछों उन्होंने गर्दन ते मुक्का मारिया ते आपने मुड़ के उन्हें देखिया और बदबख्त कहन लगा कि जनाब तुसी कहंदे हो नेकी बदी अल्लाह की तरफों है, तो फिर कसून भी उत्थों ही है, तो मेरी तरफ क्यों देख रहे हो? आपने कहा मैं इस बार ये तां देख रहा और कसून का लगन का मैंने कोई काम नहीं, मैं देखना है कि बदबख्ती किहदे नसीबां च लिखी है और किहदा मुंह काला कीता है अल्लाह सोने ने, मैं तो वो देख रहा। अज की सारी गुफ्तगू ख्वाजा निज़ामुद्दीन औलिया रहमतुल्लाह अलैह मौत दा मुख्तसर खुलासा है कि तकदीर ते हमेशा राजी रहना चाहिए, तकदीर ना कदे लड़ना चाहिए। तकदीर दो तरह की है, एक तो तकदीर है मुबरम, एक मुअल्लक है। मुबरम तकदीर हो जी नाकाबिले मुतबद्दल है, तब्दील नहीं हो सकती। हाँ अल्लाह सोना ही चाहे तब्दील कर सकता। अगर कोई इंसान कोई मुसलमान चाहता वो तब्दीली हो तो अल्लाह सोने को दुआ करे, फिर अल्लाह सोने की मर्जी है उन तब्दील करे ना करे। और एक तकदीर है मुअल्लक, जी इंसान वास्ते रखी है कि इंसान अपनी तकदीर आप बनाए। जिमें डॉक्टर अल्लामा इकबाल फरमाते हैं तो अपनी सरे नविश्त खुद अपने कलम से लिख रखी है, खामा हक ने खाली तेरी जबी, तकदीर के पाबंदा जमादात और नबादात, मोमन फ़कत अहकाम इलाही का है पाबंद। और ये तकदीर मुअल्लक जिहड़ी है इहदे विच मुख्तलिफ अल्लाह वालियां नूं अंबिया अलैहिस्सलाम नूं इख्तियार हासिल है दर्जा ब दर्जा। जिवें हज़रत मियाँ शेर मुहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह फरमांदे कलम रबानी हथ वली दे लिखे जो मन भावे, ते तकदीर दी मुअल्लक तकदीर जाके अल्लाह वाले अंबिया अलैहिस्सलाम दर्जा ब दर्जा उत्थे जो चाहे मिटा के लिख देना, क्योंकि फरिश्ते उतों देख के कायनात के अंदर काम कर रहे हैं और वैसा ही ज़हूर जाएगा। तो दूसरा यह है कि जो लौहे महफूज लिखी हुई है तकदीर इंसान की, जिन्नियां भी नाफरमानियां बदियां ये इंसान के अमाल है। अल्लाह सोने ने खैर ही खैर लिखी है, अल्लाह सोने की तकदीर खैर का प्रोग्राम है, लेकिन चूंकि अल्लाह सोने को पता है कि फलां बंदे ने फलां वक्त काम करना है, उसका नतीजा निकलना है, तो ये अल्लाह रब्बुल इज़्ज़त ने लौहे महफूज लिखिया होया। यानी बुराई इंसान के मुकद्दर नहीं लिखी, ये अपना अमल है बुराई।
اللہ سونے نو پتہ ہے پہلے ہی کہ انہیں آ کام کرنا ہے اور دا نتیجہ نکلنا ہے، یہ وہ چیز لکھی ہے۔ اس واسطے یہ تقدیر انسان دے ہاتھ جائے، اپنی تقدیر آپ بڑھائے، جیسا کرے گا ویسا پڑے گا۔ تے سانو چاہیے تقدیر تے راضی ہوئی ہے، کدے بھی تقدیر نہ لڑیے، جیڑا بھی تقدیر نہ لڑیا وہ تباہ و برباد ہو جائے گا۔ تے اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وسلم نہ سچی محبت جب تک انسان نہیں کرے گا کدے بھی فتح بونی دا کمال حاصل نہیں کر سکتا۔ اللہ سونا ذرا محبت نہیں کرے گا، کیونکہ آپ اللہ دے حبیب نے۔ کھجور دا تنا اپنا محبت فرماؤں، جانور اپنا محبت فرماؤں، پرندے درندے اپنا محبت فرماؤں سے، اور ساڑھے پیارے نبی زندہ رہے۔ اور نور حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے اکثر ظہورات دے ذریعے کائنات دی ہر لہر سے آپ دا نور جاری و ساری ہے، اس واسطے آپ ہر جگہ حاضر و موجود ہے۔ اور اپنے خاکی جسد پاک نہ مدینہ پاک تشریف فرمایا، اور اتنے بیٹھے تخت نبوت تاج ختم نبوت سجا کے پوری دنیا چ اللہ دے حکمرانی فرما رہے ہیں۔ اور آج کل غزوہ ہندی نگرانی فرما رہے ہیں، جڑا جاری ہو چکے ہیں۔ چاہیے چاہیے کہ قرآن و سنت درود کے مطابق عمل کریے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سچی محبت کریے، آپ کی سچی اتباع کریے، اور سب کچھ آپ تو قربان کر دیے۔ آپ دے صحابہ نہ محبت کریے، آپ دی اہل بیت نہ محبت کریے، اللہ والے نہ محبت کریے، اور اللہ سونے نہ عشق کریے۔ جی میں قرآن کریم رب سونے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، مسلمانوں نے رب سونے جنون نے عشق کر دینے، اور یہ وہ سچے اللہ والے ہیں جنہوں دے بارے رب سونے فرمایا نہ دنیا جنہوں کو خوف ہے نہ آخرت جنہوں کو کام ہوئے گا۔ اگر اسی بھی چاہنے انہاں جماعت اولیاء داخل ہوئی ہے، وشاکان مولا دی صف چ شامل ہوئی ہے، سانو بھی چاہیے نفس شیطان دنیا دے پجاریاں افلاطونیاں دجالیاں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں، 2 نمبر غیر شرع افلاطونی دجالی جادوگر نجومی دست شناس بابیاں دے پروگراماں چوں نکل کے سچی توبہ کریے، قرآن و سنت درود کے مطابق عمل کریے، تے سچے اللہ والے سچے اولیاء اللہ مردہ نفس زندہ دل متقی سرفروش بت شکن علماء مشاغ دی خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ تصوف کا ضرور علم حاصل کریے، انہیں زیر نگرانی مصروف ریاضت و مجاہدات مراقبات کریے، پھر اپنے پیر مرشد کے اسم اعظم کا ذکر قلبی حاصل کریے، انہوں کو اپنے اندر نوری جاگ لوائیے تاکہ دل دا تعلق اللہ سونے نہ ہو جائے، انہیں زیر نگرانی مصروف ریاضت و مجاہدات مراقبات اسباق کے قرب و ولایت کر کے اپنے اندر نورانی کریے، تاکہ روح اس خاکی وجود چو نکل کے باطن سے اور پرواز کر دیں ہاں کچھاری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے حاضری دا شرف حاصل کرے، پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت حاصل کرے۔ قرآن کریم بھی رب سونے فرمایا الا ربک منتہا، ہے انسان تیری منزل تیرا رب ہے۔ قرآن کریم سورہ نساء رب سونے فرمایا اللہ سونے دے دیدار دی تمنا آرزو رکھ دے، انہوں اللہ سونے دا دیدار ضرور ہوئے گا۔ ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمان دے عجب نہیں خدا تک تیری رسائی ہے، تیری نگاہ سے پوشیدہ آدمی مقام مقام پر ہے چرخ نیلی فام سے منزل تیری، ستارے جس کی گردے راہوں وہ کارواں تو ہے۔ خدا نے پھر سے بھیجا پیغام اپنے بندوں کو، میں کنز مخفی ہوں کوئی مجھے تلاش کرے، ہو دید کا جو شوق تو آنکھوں کو بند کر ہے، دیکھنا یہی کہ نہ دیکھا کرے کوئی۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے اس بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان تو صدقہ ساڑی خطا گناہ غلطیاں لکشا معاف فرما، توبہ نصوح توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری دیدار عطا فرما۔ اللہ نبی وارث اللہ بس باقی حوث وما علینا الا البلاغ۔